گزشتہ ماہ پاکستانیہ نے کتنی ترسیلات زر ملک بھیجیاں؟ اسٹیٹ بینک کے مطابق بیرون ملک مقیم پاکستانیہ نے جون 2023 تو 2 ارب 18 کروڑ 40 لاکھ ڈالر پاکستان بھیجے، جو مئی دی ترسیلات زر دے مقابلے 4% زائد رہے۔ اسٹیٹ بینک کا دسنا ہے کہ جون 2022 دے مقابلے جون 2023 دی ترسیلات 22% کم رہیاں، جبکہ مالی سال 2023 ورکرز ترسیلات 27 ارب 2 کروڑ ڈالر رہیاں تے مالی سال 2022 دی ورکرز ترسیلات 31 ارب 27 کروڑ ڈالر سی۔ اسٹیٹ بینک کے مطابق مالی سال 2023 وچ ورکرز ترسیلات 13.6% کم رہیاں۔ اسٹیٹ بینک کا دسنا ہے کہ مالی سال 2023 سعودی عرب تو پاکستان ورکرز ترسیلات 6 ارب 44 کروڑ ڈالر آئے، جو رواں سال 17% کم نے۔ گزشتہ مالی سال سعودی عرب تو 7.75 ارب ڈالر دی ورکرز ترسیلات آئیاں سی۔ اسٹیٹ بینک کے مطابق جون 2023 سعودی عرب تو 515.1 ملین ڈالر، برطانیہ تو 343 ملین ڈالر، یو اے ای تو 324.7 ملین ڈالر تے امریکہ تو 272.3 ملین ڈالر آئے۔ منی لانڈرنگ کیس وزیر اعظم دے بیٹے سلیمان شہباز سمیت تمام ملزمان بری۔ اسپیشل کورٹ سینٹرل لاہور سلیمان شہباز سمیت دیگر ملزمان دی بریت دی درخواستاں تے سماعت ہوئی۔ سلیمان شہباز عدالت دے روبرو پیش ہوئے۔ ایف آئی اے نے کیس وچ متعلق 27 سوالات دے جواب عدالت وچ جمع کرا دیتے۔ جج بخت فخر بہزاد نے استفسار کیتا کہ منی لانڈرنگ دی انکوائری کس نے کیتی سی۔ وکیل ایف آئی اے نے دسیا ہے کہ جے آئی ٹی نے انکوائری کیتی سی، سربراہی ڈاکٹر رضوان نے کیتی سی۔ جج نے سوال کیتا کہ ایف آئی اے نے پوری تفتیش وچ کسی ایک گواہ دا بیان لکھا، ایسے ایف آئی اے دے تفتیشی افسر خاموش ہو گئے۔ عدالت نے سوال کیتا جو انکوائری تے انویسٹیگیشن وچ اپنا موقف تبدیل کردے رہے، انہاں دے خلاف کی کاروائی کیتی؟ تفتیشی افسر نے جواب دیتا کہ ایسی کوئی کاروائی نہیں کیتی۔ جج دا کہنا سی کہ ایف آئی اے دے 7 والیوم وچ کوئی ثبوت نہیں، مینوں سیدھا سیدھا دسو، کہانیاں نہ گھڑو، میں سب کچھ پڑھ لیا ہے، میں سب ایف آئی اے والا نوں ہنے جیل وچ بھیج دواں گا، اے گل یاد رکھو، مینوں جواب چاہیدا ہے، چلان دے نال جرم دا کی ثبوت سی۔ بھارت تو آنے والی سیلابی ریلا شکرگڑھ دے سرحدی گاؤں وچ داخل، فصلاں زیر آب آ گئیاں۔ سیلابی ریلے دے باعث فصلاں زیر آب آ گئیاں تے دھان دی کاشت وچ مصروف افراد پھنس گئے۔ تقریباً 300 مرد و خواتین تے بچیاں نوں ریسکیو کر لتا گیا۔ بھارت نے گزشتہ روز دریائے راوی وچ 1,85,000 کیوسک دا ریلا چھڈا سی۔ سیلابی ریلا نینا کوٹ تو ہوندا ہویا کرتارپور جسٹر پہنچنا شروع ہو گیا ہے۔ اگلے 48 گھنٹے شادرہ لاہور پہنچے گا۔ دریائے راوی، نالا بائیں تے دیگر معاون ندی نالا وچ طغیانی آ گئی ہے۔ دریائے راوی تے جناب تو ملحق اضلاع وچ انتظامیہ الرٹ ہے۔ سیلاب دے پیش نظر مختلف اضلاع وچ ریلیف کیمپ قائم کر دتا گیا ہے۔ پی ڈی ایم اے دے مطابق دریائے چناب وچ مرالہ دے مقام تے درمیانے درجے دا سیلاب ہے۔ دریائے چناب وچ خانکی تے قادر آباد وچ وی نچلے درجے دا سیلاب ہے۔ شکرگڑھ، نالا بائیں وچ وی درمیانے درجے دا سیلاب۔ راوی سمیت دیگر دریاواں وچ پانی دا بہاؤ معمول دے مطابق ہے۔ تمام دریاواں، بیراجاں، ڈیماں تے نالاں وچ پانی دے بہاؤ دی مسلسل نگرانی کیتی جا رہی ہے۔ کنٹرول روم تو پنجاب وچ تمام صورتحال دی مانیٹرنگ جاری ہے۔ نیب دا سابق وزیر اعلیٰ عثمان بزدار دی گرفتاری دا فیصلہ۔ ذرائع دے مطابق نیب لاہور نے پنجاب دے سابق وزیر اعلیٰ عثمان بزدار دی گرفتاری لئی چیئرمین نیب تو وارنٹ جاری کرن دی استدعا کیتی ہے۔ ذرائع دا دسنا ہے کہ عثمان بزدار تے نئے آرڈیننس دا اطلاق کرن دا فیصلہ کیتا گیا تے نئے نیب آرڈیننس دے تحت سابق وزیر اعلیٰ نوں دوران انکوائری بھی گرفتار کیتا جا سکدا ہے۔ ذرائع دے مطابق عثمان بزدار تے انہاں دے خاندان تے 9 ارب تو زائد اثاثے بنان دا کیس زیر تفتیش ہے تے انہاں دے خلاف گندم برآمد کرن دا کیس بھی زیر تحقیقات نے۔ تحریک انصاف دے دور حکومت وچ پنجاب دے وزیر اعلیٰ رہندے ہوئے عثمان بزدار دے پیسے لے کے تقرریاں دا بھی الزام ہے، جبکہ وہ مختلف کیسز نیب دے سامنے پیش ہوندے رہے نے تے انہاں نوں عدالتاں ضمانتاں بھی حاصل کر رکھیاں نے۔